السلام علیکم ناظرین، میں ہوں محسن علی پٹی فرام پنجاب تے اج ملک دی سیاست دے گل کراں دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچا جی؟ خیر دوواں جی، اللہ پاک دا شکر ہے۔ اے کینو پوٹ پایا سی؟ نواز شریف نو۔ تے اون کینو پاونا جی؟ نواز شریف نو۔ تے نواز شریف تا چور ہے؟ نہیں، چور ساڈے واسطے، چور کدا ساڈے واسطے، دا میاں صاحب جی شہزادے بندے نے۔ کیویں اونا ملک دا خوشحالی رکھ دے نے؟ عمران خان آلا گیا تے اونے کم کچے لا دتا۔ عمران خان کیویں کم کچے چ لا دیتا؟ لوگ تا عمران خان دی سپورٹ بڑی کردے پئے۔ او کیتی جاندے نے میاں سمجھدار والے نے کہنا، ماڑے بندے کی کرنی ہے سپورٹ؟ ہاں جی، جی دیہڑی کرنی ہے تو انہاں سمجھ کما کا کے کھانا ہے۔ ہاں جی ہاں جی، بھی اگے انہاں بھی 100 دی لب جاندی چینی پتی تے ہن انہاں بھی 600 دا تے گھیو دا پیکٹ نہ کر۔ اے تے میاں شہباز شریف صاحب ہیں نا وزیر اعظم، تے انہاں ہی مہنگائی کیتی ہے۔ مہنگائی کیتی انہاں عمران خان دے ہویا، انہاں لکھے اندے تے ہویا کہ انہاں کرنا پیا نا انہاں۔ اچھا، عمران خان لکھ کے گیا ہے تے مہنگائی تاں ہوندی پئی؟ ہاں، وہ دا ہوندا ہویا تے ہن مہنگائی ہوندی پئی۔ نواز شریف کیا مہنگائی کیتی؟ نواز شریف نے نہیں کیتی، وہ لوگ آندے نواز شریف کے کیتی۔ نہیں، عمران خان کیتی ہے۔ عمران خان کیتی ہے؟ بالکل عمران خان کیتی ہے۔ اچھا، تے ہن گورنمنٹ اگے تیرا پیغام جانا تے کوئی گل کہنا چاہنا انہاں نوں کہہ سکدے؟ گل چاہ کہنا کی جانا، ابھی روزی کمانے آ تے روزی خوشحالی ہونی چاہیے ملک دی، چیزاں رہت ہون، رہت ہون، دالاں سبزیاں سارا کچھ ہونا، ابھی تے خوشحال ماڑے بندے نے خوشحال ہونا چاہیے۔ چلو جی چاچا جی، مہربانی۔ لو جی چاچا یار، بڑا ٹائم دیتا جی، بہت مہربانی۔